شیر دی تے لومبڑی دی جنگل دے وچ کوئی ان بن بن گئی تے لومبڑی نے ذہن بنا لیا بئی میں شیر کولوں ایہدا بدلہ لینا۔ ہن لومبڑی نے جنگل دے وچ پارلر بنا لیا تے پارلر بنا کے تے شیر کول چلی گئی کہ توں اوہدا آن کے تے افتتاح کر۔ شیر نہ منیا۔ شیر نے آکھیا، میں نہیں جانا، میں تے اگے خوبصورت آں، میں تے خوبصورتی دا اک پیکر آں، مینوں کوئی لوڑ نہیں کسے دی پارلر تے جان دی، کوئی لوڑ نہیں کسے کولوں تیار ہون دی۔ لیکن لومبڑی نے آکھیا، توں بادشاہ ویں، توں تے اینا سوہنا ویں، تینوں واقعی کسے چیز دی ضرورت نہیں۔ لومبڑی نے اوہدیاں ڈھیر ساریاں تعریفاں کیتیاں۔ گل مختصر ایہہ وے، شیر آمادہ ہو گیا جان واسطے کہ ٹھیک ہے، میں آن کے تے افتتاح کر دیاں گا۔ اوہ ٹائم آ گیا، سارے جنگل دے جانور، شیر، کتے، بلے، لگڑ بگڑ، سپ، زیبرا، ہاتھی، سارے اکٹھے ہو گئے تے شیر وی چلا گیا۔ سٹیج دی کمانڈ جیہڑی سی، اوہ باندر نے سانبھی سی۔ باندر جیہڑا سی، اوہ سٹیج سانبھن ڈیا سی۔ اوہ باندر نے آن کے شیر دی چنگی تعریف کیتی، ساریاں نے تاڑیاں ماریاں، شیر خوش ہو گیا۔ جدوں ساریاں نے تاڑیاں شاڑیاں مار لئیاں، ویہلے ہو گئے تے لومبڑی جیہڑی سی، اوہنے لہنگا پایا تے سٹیج تے چلی گئی۔ ست واری جھک کے تے شیر نوں سلام کیتا۔ سلام کرن توں بعد چ اوہنے آکھیا، بادشاہ سلامت، میں مجرا پیش کرنی آں تہاڈے واسطے۔ اوہنے مجرا پیش کرنا شروع کر دتا۔ تھوڑی دیر تے شیر پریشان ہویا بئی میں کتھے آ گیا واں۔ اس توں بعد شیر وی مزے لین لگ پیا، لطف اندوز ہون لگ پیا۔ مزے لیندیاں لیندیاں ساری رات لنگھ گئی۔ لومبڑی مجرا کردی رہی، شیر ویہندا رہیا، باقی شیر دے ناں دیاں تاڑیاں ماردے رہے۔ شیر خوشی محسوس کردا رہیا۔ ایسے طرح ہی صبح مجرا ختم ہویا، سارے آپو اپنیاں جتھے جتھے کسے دا گھونسلا سی، کسے دیاں غاراں سن، اوتھے چلے گئے سارے۔ لومبڑی چیتے کول گئی، بگھیاڑ کول گئی، شیر کول، سپ کول گئی، ایسے طرح نال ساریاں کول گئی واری واری۔ ساریاں نوں گل سنائی، اک پروپوگنڈا بنایا، شیر دے خلاف ساریاں نوں اکٹھیاں کیتا۔ اوہناں نوں آکھیا بئی پہلوں تے ساڈیاں شیر کولوں جاناں نہیں سن محفوظ، ہن ساڈیاں اج شریف دیاں عزتاں وی محفوظ نہیں۔ ایہہ سانوں جیہدا دل کردا نچاندا ہے، مجرے کراندا وے، تے آپاں جیہڑا نا شیر نوں مار دئیے، ایہدی بادشاہی دا جیہڑا مکمل تسلسل ہے ختم کر دئیے۔ ساڈے تے ساری زندگی شیراں نے ہی رہنا، اسیں شیراں توں گھٹ ہاں۔ جدوں چنگے اوہنے آمادہ کر لئے نا سارے، اس توں بعد شیر کول چلی گئی۔ شیر نوں جا کے آہندی کہ سارے تیرے خلاف اکٹھے ہو گئے نیں تے سارے تینوں پتہ ہے خطرناک جانور نیں، ساریاں نال اک وقت تیرا ٹکرانا جیہڑا نا اوہ تیرا جان لیوا ثابت ہو سکدا ہے، تیری ہمیشہ لئی بادشاہی ختم ہو سکدی ہے۔ تے ساریاں نوں اعتراض تیرے صرف نہواں توں، پیراں دے جیہڑے اگلے نہوں نیں تے تیرے اگلے دند، ایہناں توں۔ اگر توں ایہہ کڈھا دیویں، تھوڑے تھوڑے چھوٹے کروا دیویں، تے ساریاں نوں تیرے تے اعتراض ختم ہو جائے دا۔ شیر نوں غصہ آ گیا، شیر دیاں اکھاں لال ہو گئیاں، شیر دہاڑیا اک واری۔ بعد چ لومبڑی نے آکھیا، نہیں، اللہ نہ کرے ہمیشہ لئی تیرے ختم ہون، لیکن تھوڑی دیر واسطے آپاں عارضی تھوڑے جیہے ختم کرنے نیں کہ اوہناں نوں تھوڑا جیہا سکون ہو جائے دا، اوہناں دا جیہڑا اک ساریاں دا غبارہ بنیا اوہدے چوں ہوا نکل جاوے گی، اس توں بعد تیرے فیر ٹھیک ہو جان دے۔ گل ایہہ بئی شیر نہ چاہندیاں ہویاں وی لومبڑی نے اوہنوں آمادہ کر لیا۔ اوہنوں پارلر تے لے گئی، پارلر تے جا کے اوہدے اک اک کر کے تے اگلے سارے دند کڈھ دتے گئے، اوہدے پیراں دے نہوں کڈھ دتے گئے۔ ایسے طرح شیر جیہڑا سی اوہ مجرے ویکھن لگ پیا، شکار تے کرن دے قابل نہ رہیا۔ مجرے ویکھن لگ پیا، اوہنوں شکار اونج ہی بھل گیا۔ اک دن شیر دا دل کیتا ہرن جاندا ویکھ کے تے اوہنے سوچیا بئی میں ایہدا شکار کراں۔ ہرن دے پچھے نس پیا، کئی کلومیٹر پچھے نسیا۔ نسن توں بعد اوہنے ہرن نوں قابو کر لیا۔ قابو کر کے نا تے اوہنے سوچیا بئی ایہدی میں کھل لاہواں۔ اپنے پنجے جیہڑے سن نا نہوں اوہدی جلد دے وچ کھبھونے چاہے، لیکن نہ کھبھے۔ اوہ پیر دی تلی صاف سی، اوہ تلک کے تھلے آ گئی۔ شیر نے کاہلی نال نا دھون نوں چک پایا تے چک وی نہ پیا، کیونکہ دند تے ہے کوئی نہیں سن اوہدے۔ ہرن سمجھ گیا کہ شیر جیہڑا نا بے بس اے، ایہہ میرا شکار نہیں کر سکدا۔ اوہنے دو لتاں ماریاں شیر دے تے ہرن نکل گیا۔ شیر نے ایسے طرح کئیاں جانوراں تے اپنی قسمت ازمائی، لیکن کامیاب نہ ہو سکیا۔ شیر تھک کے، اک کے، جدوں بالکل تھک گیا، ٹریا نہ جاوے تے اودوں واپس ٹر پیا بئی اپنی غار چ ہی جانا واں، اوتھے جا کے آرام کرنا ہن۔ ویکھیا تے اگے لومبڑی کھلوتی ہووے جدوں آیا تے لومبڑی نے اوہنوں ویکھ کے تے قہقہہ لگایا تے طنزیہ انداز چ پچھیا، لگدا بھکھ تے لگی ہووے گی۔ شیر آہندا، ہاں، میں تیرے کہن تے اپنے دند وی کڈھا دتے تے نہوں وی کڈھا دتے۔ ہن توں میرے کھان پین دا انتظام کر، میرے واسطے گوشت لے کے آ۔ لومبڑی آکھیا، نہیں، میں گوشت تے نہیں لیا سکدی، لیکن ایہہ وے بئی میں تیرے واسطے گھاہ لیا سکنی آں۔ شیر نے اوہنوں غصے نال اکھاں لال ہو گئیاں۔ اوہنے آکھیا، "نس جا، میں گھاہ کھان والا تینوں لگنا واں۔" لومبڑی چلی گئی۔ دو کو دناں بعد لومبڑی فیر آئی۔ شیر ویکھیا تے نیم بے ہوشی دی حالت دے وچ سی۔ لومبڑی آکھیا، "بادشاہ، جے آکھیں تے میں تیرے لئی گھاہ لے آواں۔" لیکن شیر نے نہ چاہندیاں ہویاں وی، لیکن شیر نوں اک واری غصہ آیا۔ اوہدا دل کیتا کہ زمین پھٹ جاوے تے میں زمین دے وچ دھس جاواں۔ لیکن جنہاں نوں اپنی عزت نالوں جان عزیز ہووے نا، اوہناں نوں اس ٹائم تے موت وی نہیں آؤندی ہوندی۔ بادشاہ نے اپنی عزت جیہڑی سی اوہ داؤ تے لا تی سی جان بچان دی خاطر۔ جس طرح کہ اسی ہن I am F دے اگے اپنی عزت جیہڑی اے نا، اوہ لمیاں پا تی اے صرف اپنی جان بچان واسطے، ایسے طرح ہی سی۔ لیکن شیر نے نہ چاہندیاں ہویاں وی آکھیا بھئی مینوں گھاہ ہی لیا دے۔ لومبڑی نے آکھیا، "گھاہ وی اک شرط تے ملے گا کہ اگر توں میاؤں کریں گا تے۔" شیر نے نہ چاہندیاں ہویاں وی میاؤں کیتا۔ لومبڑی نے آکھیا، "تیرے کول صحیح میاؤں نہیں ہویا، توں ریاضت کر 2-4 دن میاؤں کرن دی، جاچ سکھ چنگی طرح۔ جدوں توں چنگی طرح میاؤں کر لیندا تے فیر میں تینوں گھاہ لیان کے دیاں گی۔" ایسے طرح ہی اج ساڈے مسلماناں دے حالات نیں۔ سمجھ تے تسی گئے ہووو گے کہ اسی مسلمان شیر دی طرح ساں۔ جتھے جاندے سن مسلمان اپنی فتح کردے سن، کیونکہ مسلماناں نوں اودوں اپنی جان نالوں نا عزت زیادہ عزیز سی۔ لیکن اج سانوں اپنی جان عزیز اے، اپنی عزت نہیں عزیز۔ اسی اپنی عزت دی قربانی دے دتی اپنی جان بچان دی خاطر۔ اج سانوں جو وی آہندے نیں I am F والے، میاؤں کرو، اسی کرنے آں پئے۔ اوہ آؤندے نیں، آن کے چلے جاندے نیں، لیکن ساڈا کوئی وی حالات نہیں، کیونکہ مسلمان مسلمان دے خلاف اے۔ جنی دیر تک سارے مسلمان ایہناں یہودیاں دے خلاف اسی نہیں اٹھاں دے، اپنا کوئی اسی پلیٹ فارم نہیں بناواں گے جتھوں مسلماناں دی سپورٹ کر سکاں دے۔ پوری دنیا تے ہر تھاں تے مسلمان ہی شہید ہون ڈئے نیں، مسلماناں تے ظلم ہو رہیا اے۔ کیوں ہو رہیا ظلم؟ کیونکہ اسی خود لمے پے گئے آں، اسی میاؤں میاؤں کرنے آں پئے شیر ہو کے وی، لیکن سانوں اٹھنا پینا اے۔ امید اے کہ تہانوں میری اج دی گل پسند آئی ہوئے دی، تسی ایہہ تے عمل کرو گے تے مسلمان انشاءاللہ شیر دی طرح بنن گے تے پورے دنیا دے اتے اپنا ناں روشن کرن گے۔ باقی میری دعا اے، خوش رہوو، ہسدے رہوو، وسدے رہوو تے آباد رہوو۔